عزم و استقلال دا انہا وڈا پہاڑ سی میرا امام حسین. صبر و تحمل دا انہا وڈا پہاڑ سی میرا حسین. پہاڑ بھی کچھ نہیں سی. میں ایک تشبیہ دینے واسطے تنوں دس رہا. میرے امام حسین پاک نے 71 لاشیں اپنے ہاتھاں نال چک کے انہاں نو دفن کیتا. دفن کرن تو بعد آپ بھی جام شہادت جدو نوش کرن لگے سر سجدے چ رکھ کے پڑھیا سبحان ربی الاعلی. اے اللہ تو سب تو اعلی ہے. حسین دی قربانی میں اپنی بارگاہ قبول فرما. متھے تے شکم نہیں آیا. متھے تے شکم نہیں آیا. متھے تے پریشانی دے آثار نظر نہیں آئے. اپنے بچے کو ہا چھڑے, اپنے وفاقا کو ہا چھڑے, اپنے انصار کو ہا چھڑے, اپنے مددگار کو ہا چھڑے اور بڑی بے دردی دے نال انہاں نو شہید کیتا گیا. اس تو پہلے بھی صبح دے درس دے اندر میں تانوں ایک لمحہ بلمحہ تانوں پوری تاریخ سنا رہا. پہلے دسو تو صحیح نا او جڑے بھیجے سن آپ نے اپنے قاصدین انہاں نو بھی بے دردی نال شہید کیتا گیا. انہاں دی ہڈیاں چور کر کے اور انہاں نو جناب شہید کر دیتا گیا. دسو انہاں دا قصور کی سی, انہاں دی غلطی کیڑی سی, انہاں دا قصور کی سی؟ صرف یہی کہنا چاہتے سن اوے شراب پینا چھڈ دیو, اللہ دی حدود نو پار کرنا چھڈ دیو, اللہ دی حدود دا جناب پاس رکھو, شراب نہ پیو, زنا نہ کرو, برے کم نہ کرو. میرے نانا جان دی شریعت تے تسی حرف نہ آن دیو. تسی اگر یہ کام کرو گے میرے نانا جان دی شریعت لئی کوئی کھڑا ہووے نہ ہووے, میں او حسین ہاں. میری تربیت بھی میرے نانا نے کی ہے اور میرے اندر خون بھی میرے نانا کا ہے. جو تک حسین میں رہاں گا میں اپنے نانا دی شریعت تے کوئی حرف نہیں آن دے گا.